کریم جو ہی مڈے بگڑے وقت بلا جا پنج وقت عبادت کرا او مڈے رو دے نیڑ ہسا جا اے معصوم دے پیاس دا واسطے مولا اے غریب دی عرض اگا ہارا ہے ولی مشہور شیروں دوست نے فرمائش دی او مجھے گلاب کا گل توتے گل چھٹایا توتے گل چھٹایا پہنچی شادی جا سن سرا گیا Thank you.